هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا معينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم مخرج آل محمد دی ذات بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد المصطفیٰ و اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات دعا ہے مالک کون و مکان سادات و زامدی محنت کوشش پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرماؤ مولا اس مجلس پاک دا ثواب جتنے سادات مستورات اس دنیا تو پردہ وٹا گئے انہاں دے روح تک پہنچاوے درجات بلند فرماوے شہدائے کربلا دا سایہ نصیب فرماوے اور انہاں دا سفر آخرت بے خطر فرماوے تو سب تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹور آیا منظور تے مقبول فرما عرب وچ ایک ایسا قبیلہ گزرے ہے جہندہ معاشر تک نام زندہ ہے جے تائیں خدا دی خدائی ہے اس قبیلے دا نام زندہ ہے اس قبیلے دا نام ہے قبیلہ کندی قبیلہ کاف دو نکتیاں والی نہیں کاف ہاں جی کشش والی کندی ایک ایسا قبیلہ ہے جڑا ہر دور زندہ ہی زندہ ہے کیوں اس قبیلے وچ اللہ تعالیٰ نے ایک ایسا مرد مومن بھیجیا جنہ نام حضرت امراء القیس جیڑا میں نے حکم ملے ہے میں وہ مضمون شروع کر دی جناب امراء القیس
امراؤل قیس اپنے قبیلے دے سردار بھی ہن اور اپنی ریاست دے شہنشاہ بھی ہن. سن دے بیٹھے ہو جناب, سارے مٹھا ٹھڈا بولی رکھے آئے ہوں ہاں کیتی رکھی وے تو اگلا آدھا بھی چلو پڑھدا رہا. اللہ تعالیٰ نے جناب امراؤل قیس نو سن 40 ہجری وچ ایک بیٹی عطا کی تھی جہاں نام رکھیا بی بی ام رباب. جناب رباب سلام اللہ علیہ بی بی ام رباب. ام رباب دا لفظی معنی ہے خوشیوں کی ماں. توجہ ہے جناب. اس بی بی جدہ اے سین 2 سال دی ہوئی تا بی بی نے پردہ سنبھال لیا. یعنی جڑے خاندان اچ قریبی رشتے ہوندن, کزن ہوندن, پتریر, پھوپھیر, مسیر, ملویر, اے بی بی انہا رشتے تو بھی 2 سال دی عمر اچ پردہ کر دیا. ایسی پرہیزگاری, ایسی پردہ داری, ایسا پاک و پاکیزہ ماحول عرب وچ کسے گھر وچ بھی, کسے قبیلے وچ بھی, کسے دی بچی نے بھی ایسا ماحول نہیں رکھیا جی میں سین رباب رکھے. حیران ہو گئے ہو, سننے بیٹھے ہو. بڑا تھوڑا کدی کدی اس پاسے میں آنا, میں چاہنا بھی ایک واری غور نال سنیا جاوے. کچھ وچ مس سی ہوویندین جو پد بڑا لمبا ہوندا ہے جنوبی پنجاب تو ادھے تے چلو آج حاضری ہو گئی. جدہ اے سین شیرازی صاحب 14 سال دی ہوئی ہے نو, یعنی سن 54 ہجری وچ اس بی بی نے خواب ڈٹھا. کیا ڈٹھا؟ بہت بڑا ایک باغ ہے, اس وچ میں سیر کر رہی ہوں. اچانک بی بی ڈٹھا 4 بیبیاں جنہیں مختلف پھلان دیاں بوٹیاں تو اعلیٰ نسل دے پھل چن رہی ہیں. تو بی بی نے آکے سلام کی تھا. انہاں 4 بیبیاں پھل چننے چھوڑ دیتے تے واری واری نال بی بی رباب نو ہاں نال لا کے ان پیار کیتا جی میں مدت دیاں نکھڑیاں ماواں اپنی دھیاں نو مل دی. تو سین پوچھیا بیبیاں توڑا تعارف کیا ہے؟ تو پہلی بی بی بولی میں ابو البشر نبی حضرت آدم دا حرم جناب حوا آباد رہو. دوسری بی بی بولی میں مادر عیسیٰ مریم بطولہ. تیسری بی بی اپنا تعارف کرایا, فرمایا میں زن فرعون جناب آسیہ. تے چوتھی بی بی فرمایا میں کلیم اللہ نبی حضرت موسیٰ دی بہن جناب ام کلثوم. بڑی مہربانی. سینی انہاں پھلاں نو کیا کرنا ہے؟
فرمایا انہاں پھولاں دی ایک مالا بنامنی. بی بی اس مالا نو کیا کرنا ہے؟ تا بی بی مریم فرمایا ذرا پچھا ویک. سینوں میں رباب پچھا ڈٹھا تا نور ہی نور ہے. تا مریم فرمایا بھاویں میں بطولاں اتھے میری بھی سردار بیٹھی ہے. آباد رہو. عظمت سیدہ بلند صلوات. بی بی حکم کیتا ہے بسم اللہ پھولاں دی ایک مالا تیار کرو جو میری ایک نوی مہمان پیان دی. قبلہ اچھا میں زیارت کر سکتی ہوں؟ تب بیبیاں فرمایا رباب مبارک ہوئی اے اساں چارے رل کے اے تیرے واسطے کوشش کر رہی ہیں. مبارک ہوئی رسول دی دھی دی مہمان تو ہیں. تن زیارت کراوی بی بی آدھی میں خواب ڈٹھا بی بی اٹھے گئیاں حریر دیاں کناتا ہن اندر زمرد تخت آئی اٹھے یاقوت دی مسند آئی اٹھے او بی بی آرام کر. ارادہ کیتا ہے جو میں دو میں ہاتھ قدماتے رکھا. اس بی بی اٹھی کہ میں نو ہاں نہ لایا. میرا منہ چم کے فرمایا رباب تو میں نو انہیں پیاری ہیں جی میں نو اپنیاں دھیاں پیاری ہیں. پتہ ہے میں تینوں کیوں سڑیا ہے؟ بی بی آدھی میں پیران تے ہاتھ رکھ میں کہ سین حکم فرمایا جیڑی تیری پردہ داری پریزگاری تیری شرافت طہارت غیرت تیرا اچھا ماحول تیری پاکیزگی میں بطول نو بڑی پسند آئی. تے پورے جہان اچ تیرے معیار دا اللہ کتھائیں رشتہ نہیں بنایا. میں چاہنیاں تو میرے گھر دی نوح بن. بی بی آدھی میں پوچھیا سین میرا رشتہ کہندے واسطے؟ تا بی بی فرمایا جنوں بڑے نازاں تے لاڈا نال میں پالے جیڑا میرا نبی دی مہر دا سوار ہے اس حسین واسطے تیرا رشتہ منگے. بی بی آدھی اتھے میری اکھ کھل گئی. ایک گل ہے 54 ہجری اتو لگا 55 ہجری. 55 ہجری ویچ شہنشاہاں دے رشتے آون پائے گئے ملکاں دے بادشاہاں دے. حضرت امراء القیس ایک شام بڑے پریشان ہو کے اپنی زوجہ بی بی ہند خاتون نو آ کے گل سنائی ہند اس بیٹی واسطے میں بڑا پریشان ہوں. جیڑا تیری دھی دا ماحول ہے انہا دنیا دار لوگاں دے وچ دا رشتہ ہی کوئی نہیں جن نال میں بیٹی دا رشتہ کراں. تو جا دھی نال مشورہ کر جتھے تیری دھی آکھے اتھے رشتہ کری. معصوم فرمائے اللہ جدہ تو انو صاحب اولاد کرے تو جیڑا توڑا بچہ ہوئے اس نو 21 سال تک ترائے سٹیپاں نال اس دی پرورش کرو. اگر او بچہ توڑے واسطے کتھائیں شرم ساری دا باعث بنے تو میں علی ضامن. توجہ ہے. سائل پوچھا مولا کیویں؟ تو فرمایا بچہ جمے تو پہلے 7 سال اس بچے نو گھر ویچ انج رکھو
جی میں گھارے کوئی سردار رہندا ہو. پھر 7 سال اگلے یعنی 7 تو لے کے 14 تائیں اس بچے نو گھر وچ انج رکھو جی میں گھارے کوئی غلام رہندا. فرمایا پھر آخری 7 سال یعنی 14 تو لے کے 21 سال تائیں اس بچے نو اپنا مشیر بنا کے سن دے بیٹھے ہو. تو سین اس عمر اچ پہنچ گئی آئی جو بی بی نال مشورہ ضروری کر سکیں دائی. آخری 7 سالان دے پہلے سال یعنی 15ویں سال اچ بی بی قدم رکھی آئی. ماں آ گئی. فرمایا رباب جی اماں اساں میاں بیوی بڑے پریشان ہیں. اماں کیوں؟ فرمایا تیرے رشتے واسطے. اور وقت تھوڑا ہائی انہیں موٹیاں گلاں کر کے قصیدے تے آ گیا. بی بی آدھی اماں کیوں؟ تو فرمایا سانو تے کوئی تیرے میار دا رشتہ نظر ہی نہیں آندا. اسا کتھے تیرا رشتہ کریے؟ تیرے بابے فرمایا کہ جا دھی نال مشورہ کر جتھے تیری بیٹی آکسی اتھائیں رشتے دی ہاں کرے سوں. تو فوراں بی بی ماں دے گل وچ بہیں پائیاں. فرمایا اماں میرے رشتے دی کتھائیں ہاں نہیں کرنی. کیوں؟ بی بی آدھی ہے میں کسے دی امانت. اللہ تو انوسہ رکھے.